یہ تو جواب دیو عید اور سنو 12 میلاد 12 وفات دا رولا بڑا ہے. ایمان نال دسو یہ جڑا 12 میلاد ہے اج تو کو 50-60 سال پہلے کئی پرانے بابے بیٹھے ہون گے نا، یہ 12 میلاد نو 12 وفات نہیں کہندے ہوندے سن. تانوں نہیں نا پتا؟ اے ہر سال بولتے رہے حاجی صاحب کہ سانو پتہ ہے. ہاں جی ادو کدی چھٹی ہوندی سی؟ 12 وفات تھی نہ کہ 12 میلاد تھی. اور اے 12 ربیع الاول کیا مصطفیٰ دی زندگی میں نہیں آیا؟ منایا میرے مصطفیٰ نے؟ نہیں منایا. نبی پاک دی زندگی میں کتنی دفعہ آیا ہے؟ 63 دفعہ. 40 سال پہلے والے چھوڑو، میں آخری 13 اور 10 سال کی بات کرنا جو مکی اور مدینے والے تھے. کتنی دفعہ آیا؟ 2 تو 4 منٹ میری بات سن لو. نبی پاک دنیا تو چلے گئے، ابو بکر صدیق خلیفہ بنے. انہوں نے دور 12 ربیع الاول کتنی دفعہ آیا؟ 2 دفعہ. نبی پاک نے منایا، ابو بکر صدیق نے منایا. فاروق اعظم دے دور 10 دفعہ آیا منایا. بولو عثمان دے دور 12 دفعہ آیا منایا. علی دے دور 6 دفعہ آیا منایا. حسن بن علی دے دور 1 دفعہ آیا منایا. امیر معاویہ دے دور 19 دفعہ آیا منایا. امام بخاری رحمت اللہ علیہ انہوں دی پوری زندگی اندر 12 ربیع الاول 62 دفعہ آیا نہیں منایا. امام مسلم دی زندگی اندر 12 ربیع الاول 55 دفعہ آیا نہیں منایا. امام ہے ابو داود رحمت اللہ علیہ دی زندگی اندر 12 ربیع الاول 73 مرتبہ آیا نہیں منایا. امام ابو عبد الرحمن نسائی رحمت اللہ علیہ دی زندگی اندر 12 ربیع الاول 88 مرتبہ آیا نہیں منایا. امام ابو عیسیٰ ترمذی رحمت اللہ علیہ دی زندگی اندر 12 ربیع الاول 70 مرتبہ آیا نہیں منایا. امام ابن ماجہ رحمت اللہ علیہ دی زندگی اندر 12 ربیع الاول 64 دفعہ آیا نہیں منایا. تھوڑی جی توجہ کرو. امام بہقی دی زندگی اندر 12 ربیع الاول 74 مرتبہ آیا. امام دارمی دی زندگی اندر 74 دفعہ آیا. امام دارقطنی رحمہم اللہ دی زندگی اندر 12 ربیع الاول 79 دفعہ آیا نہیں منایا. امام ابو حنیفہ سب کہہ دو رحمت اللہ علیہ، بڑے پیار نال کہہ دو. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی پوری زندگی اندر 12 ربیع الاول 70 مرتبہ آیا. امام شافعی رحمت اللہ علیہ دی زندگی اندر 54 دفعہ آیا. امام احمد بن حنبل دی زندگی اندر 77 مرتبہ آیا. امام مالک دی زندگی اندر 12 ربیع الاول 86 مرتبہ آیا. حضرت علی حجویری رحمت اللہ علیہ دی زندگی اندر 12 ربیع الاول 75 مرتبہ آیا. اور دوستو پیران پیر حضرت عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی زندگی اندر 12 ربیع الاول 91 دفعہ آیا. میرا آخری سوال آج دی میری آخری بات، ایمان نال دسو پیر جیلانی نو نبی پاک نال پیار نہیں سی؟ بولو چارہ اماماں نو نبی پاک نال پیار نہیں سی؟ علی حجویری نو نبی پاک نال پیار نہیں سی؟ 4 11 نو نبی پاک نال پیار نہیں سی؟ گج کے بولو صدیق اکبر نو نبی پاک نال پیار نہیں سی؟ سن لو میری بات نوٹ کر لو. ساری کائنات دا پیار، ساری کائنات دے پیار کرنے والے دا پیار، ساری کائنات دے محبت کرنے والے دی محبت، ساری کائنات دے وفا کرنے والے دی وفا ایک پاسے، ہائے ابو بکر صدیق دی ایک رات دی محبت ایک پاسے. صدیق دی ایک رات نہیں مینوں بھل دی. وہ کیڑی رات ہے؟ کیڑی رات ہے؟ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا. ابو بکر نبی پاک میں پیار نہیں سی؟
سپاں دے ڈنگ کھا سکتا سی، چوانی دیاں چڑیاں نہیں لا سکتا سی۔ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اللہ تنو آباد رکھے، اللہ سلامت رکھے، اللہ خوش رکھے۔ جمعے دا ٹائم بہت زیادہ ہو گیا ہے، انشاءاللہ اگلے جمعے واسطے ادھار رہن دیو، اتھو ہی انشاءاللہ شروع کر دیاں گے۔ آؤ گے نا اگلے جمعے؟ سارے آؤ گے نا انشاءاللہ؟ اللہ مینوں تینوں عمل دی توفیق عطا فرمائے۔